بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہوں ڈاکٹر جی ایم چوہدری اور میں جناب اللہ اپنی پنجابی سنگت دے وچ حاضر ہاں اور یقیناً تسی وی پنجابی سنگت چ موجود ہو اور پنجابی سنگت دے وچ اپنے خیالات دا اظہار کر رہے ہو۔ میں جناب تہانوں اس توں پہلے اک پروگرام چ بلھے شاہ صاحب دے متعلق دسیا کہ بلھے شاہ کون سن، کتھے پیدا ہوئے، کتھے اوہ جوان ہوئے، کی کردے رہے، کتھوں اوہناں علم حاصل کیتا، کتھے اوہناں نے روحانیات دیاں منزلاں طے کیتیاں۔ تے اس توں بعد زندگی اوہناں کس طرح گزاری اور اوہناں کس قسم دی شاعری کیتی۔ تے جناب، کوئی وی شاعر ہوئے، اوہدا اس وقت تک پتہ نہیں چلدا جدوں تک اوہدی شاعری نہ سنی جائے۔ تے بلھے شاہ دی جیہڑی شاعری ہے، اوہ اک اچھا خاصا اوہناں دا وڈا دیوان ہے، جیہدے وچ تقریباً کوئی 122-23 دے قریب کافیاں نیں۔ اس دا مطلب ایہہ نہیں کہ اوہناں ساری زندگی چ صرف ایہہ 22-23 کافیاں ہی کہیاں۔ اوہناں بہت ساریاں مزید وی کہیاں، لیکن چونکہ اس وقت لکھن دا رواج نہیں سی یا لکھن دے وسائل جیہڑے نیں اوہ بڑے محدود سن، تے اس کر کے قوال اکثر اوہناں دیاں جیہڑیاں کافیاں نیں اپنیاں قوالیاں چ گاندے رہے اور پھر لوکاں نے بہت زیادہ محنت کر کے تے اوہ جیہڑیاں کافیاں نیں اوہناں نوں لکھ لیا اور دیوان دی صورت شائع کرتا۔ ہو سکدا ہے کہ اوہناں دا جیہڑا کلام ہے اوہ ہزاراں دی تعداد چ کافیاں، دوہڑیاں یا سی حرفیاں دی شکل چ ہووے، لیکن اس وقت ساڈے کول جیہڑیاں محفوظ کافیاں نیں، ایہناں دی تعداد تقریباً 122 یا بہرحال اس توں کجھ زیادہ یا اگے پچھے۔ تے اج جناب میں تہانوں جیہڑی اوہناں دی اک کافی سناواں گا، اوہ اک بہت ہی مشہور و معروف کافی ہے اور اکثر جیہڑی ہے پڑھی جاتی ہے ریڈیو میں، مختلف جو سنگر ہیں، گانے والے جو ہیں، انہوں نے بھی اس کو گایا ہے۔ قوال جو ہے، انہوں نے بھی اس کو قوالیوں کی صورت میں گایا ہے اور پڑھے ہے۔ تے جناب، اوہ کافی کی ہے جی؟ اس کافی دا جناب ٹائٹل ہے بلھیا کی جاناں میں کون۔ دیکھیں کہ اس کے نام سے ہی روحانیات ٹپکتی ہے کہ یعنی کہ بلھے شاہ اپنی ذات سے ہی سوال کر رہا ہے کہ میں کون۔ تو میں آپ کو، چونکہ زبان تھوڑی سی پرانی ہے، پرانی پنجابی ہے، یا ہر علاقے دی جیہڑی پنجابی ہے، اوہدا تھوڑا بہت فرق ہوندا ہے، تے میں تہانوں ایہدا کانٹیکسٹ جیہڑا اوہ وی نال نال دسدا جاواں گا۔ تے جناب، پہلے میں ایہنوں پڑھنا، پھر میں بعد چ ایہدی کجھ تشریح کراں گا، یقیناً تسی اس توں بڑا فائدہ چکو گے۔ بلھیا کی جاناں میں کون، نہ میں مومن وچ مسیت آں، نہ میں مومن وچ مسیت آں، نہ میں وچ کفر دی ریت آں، نہ میں پاکاں وچ پلیت آں، نہ میں موسیٰ نہ فرعون، بلھیا کی جاناں میں کون۔ نہ میں مومن وچ مسیت آں، نہ میں وچ کفر دی ریت آں، نہ میں پاکاں وچ پلیت آں، نہ میں موسیٰ نہ فرعون، بلھیا کی جاناں میں کون۔ دوجا شعر ہے کہ نہ میں اندر وید کتاباں، نہ وچ بھنگاں نہ شراباں، نہ میں اندر وید کتاباں، نہ وچ بھنگاں نہ شراباں، نہ وچ رنداں مست خراباں، نہ وچ جاگن نہ وچ سون، بلھیا کی جاناں میں کون۔ دوبارہ پڑھتا ہوں۔ نہ میں اندر وید کتاباں، نہ وچ بھنگاں نہ شراباں، نہ وچ رنداں مست خراباں، نہ وچ جاگن نہ وچ سون، بلھیا کی جاناں میں کون۔ پھر جناب اگلا شعر ہے کہ نہ وچ شادی نہ غمناکی، نہ میں وچ پلیتی پاکی، نہ میں آبی نہ میں خاکی، نہ میں آتش نہ میں پون، بلھیا کی جاناں میں کون۔ تو جناب، اس کا جو اگلا شعر ہے، وہ ہے کہ نہ میں بھیت مذہب دا پایا، نہ میں بھیت مذہب دا پایا، نہ میں آدم حوا جایا، نہ میں اپنا نام دہرایا، نہ وچ بیٹھن نہ وچ بہون، بلھیا کی جاناں میں کون۔ بڑا دلچسپ اور بڑا وڈا خیال پیش کیتا گیا جی کہ نہ میں بھیت مذہب دا پایا، حالانکہ بلھے شاہ بہت وڈے عالم فاضل سن۔ نہ میں بھیت مذہب دا پایا، نہ میں آدم حوا جایا، نہ میں اپنا نام دہرایا، نہ وچ بیٹھن نہ وچ بہون، بلھیا کی جاناں میں کون۔ تے جناب آخری شعر اے کہ اول آخر آپ نوں جاناں، اول آخر آپ نوں جاناں، نہ کوئی دوجا ہور پچھاناں۔ اول آخر آپ نوں جاناں، نہ کوئی دوجا ہور پچھاناں، میتھوں ہور نہ کوئی سیانا، بلھا اوہ کھڑا اے کون، بلھا اوہ کھڑا اے کون، بلھیا کی جاناں میں کون۔ دوبارہ پڑھنا کہ اول آخر آپ نوں جاناں، نہ کوئی دوجا ہور پچھاناں، میتھوں ہور نہ کوئی سیانا، بلھا اوہ کھڑا اے کون، بلھیا کی جاناں میں کون۔ تے جناب اس جو ان کی نظم ہے، یہ جو کافی ہے، اوہدے چ بلھے شاہ نے بڑی کمال نال اپنا جیہڑا خیال اے پیش کیتا ہے اور اوہدے وچ اوہناں ایہہ دسیا کہ انسان کی ہے، کہ اوہناں نے اک پورا جیہڑا انسانیت دی تاریخ ہے، انسان دے پیدا ہون توں لے کے تے اخیر تک دہرائی ہے اور دسیا ہے کہ جناب اعلیٰ انسان کنہاں مختلف منزلاں توں گزردا ہے، لیکن اس دے باوجود آخر تک انسان جیہڑا ہے اوہنوں ایہہ نہیں پتہ چلدا۔ دیکھیں کہ بلھے شاہ جو ہے وہ ایک عالم فاضل شخص تھے، انہوں نے بہت بڑے شخص سے مذہبی تعلیم حاصل کی تھی۔ پھر انہوں نے جو روحانیات کی تعلیم ہے اس کے بھی مدارج طے کیے تھے، لیکن بلھا جو ہے وہ بڑی کمال کے ساتھ کہتا ہے کہ نہ میں مومن وچ مسیت آں، نہ میں وچ کفر دی ریت آں، نہ میں پاکاں وچ پلیت آں، نہ میں موسیٰ نہ فرعون، بلھیا کی جاناں میں کون۔ پھر جناب دیکھیں کہ جیسا کہ میں نے آپ کو بتایا کہ جو بلھے شاہ ہے وہ ایک بہت بڑا مذہبی شخص تھا، اس نے باقاعدہ مذہبی تعلیم حاصل کیتی اور اس توں بعد اوہ پیر پرستی اور اوہناں دے پیر وی بہت اچھے بڑے مقام دے سن۔ تے لیکن بلھے شاہ کی کہندا ہے کہ نہ میں بھیت مذہب دا پایا، نہ میں بھیت مذہب دا پایا، نہ میں آدم حوا جایا، نہ میں اپنا نام دہرایا، نہ وچ بیٹھن نہ وچ بہون، بلھیا کی جاناں میں کون۔ تے مقصد ایہہ ہے کہ بلھا اپنی جیہڑی عاجزی دی انتہا ہے اوہنوں بیان کردا ہے تے اوہ کہندا ہے کہ میرا تے جناب اعلیٰ میں اینا مذہب پڑھیا لیکن مینوں تے پتہ نہیں لگا۔ تے فیر آخری شعر نوں میں دوبارہ دہراؤنا، یعنی کہ اس میں انہوں نے کمال کر دی ہے کہ جاننے اور نہ جاننے کو انہوں نے بتا دیا ہے کہ وہ سب کچھ جانتا بھی ہے لیکن وہ پھر بھی کچھ نہیں جانتا۔ تو وہ کہتے ہیں کہ اول آخر آپ نوں جاناں، نہ کوئی دوجا ہور پچھاناں، میتھوں ہور نہ کوئی سیانا، بلھا اوہ کھڑا اے کون، بلھیا کی جاناں میں کون۔ تو جناب، اس کے ساتھ میں جو مزید جو ہمارے صوفی شاعر ہیں یا ہمارے جو دوسرے شاعر ہیں، ان کا جو کلام ہے، ان کی جو شاعری ہے، میں اوہ وی لے کے تہاڈے واسطے حاضر ہوندا رہواں گا۔ اور یہ دیکھیں، ابھی میں یہ جو مشہور چیزیں ہیں وہ پیش کر رہا ہوں، تو اس کے علاوہ بھی بلھے شاہ کی بہت ساری مشہور کافیاں ہیں۔ تو آنے والے جو میرے پروگرام ہیں ان میں میں وہ ساری کی ساری کافیاں جو ہیں وہ بھی آپ کو سناؤں گا۔ اس میں پھر وارث شاہ ہے، اس میں سلطان باہو ہیں، اور اس کے علاوہ دوسرے بڑے بڑے شاعر جو ہیں، ان کی شاعری، ان کی زندگی اور ان کی حیاتی یا انہوں نے کیا کچھ کیا، اس کے متعلق بھی بتاؤں گا۔ اس کے ساتھ ہی اجازت چاہوں گا۔ خدا حافظ۔ آپ میرے چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن کو ضرور دبائیں تاکہ آپ کو میرے پروگرامز کے الرٹ ملتے رہیں۔ اس کے ساتھ ہی خدا حافظ۔ ایس طرح دیاں ہور ویڈیوز لئی ایس چینل نوں سبسکرائب کرو اتے جیکر تہاڈے کوئی سوال ہن تاں سانوں کمنٹ وچ پچھو اتے ایس ویڈیو نوں اپنے دوستاں اتے یاراں نال شیئر کرو۔